بانی عمران خان نوں رات گئے اکھ دے علاج واسطے جیہڑا ہے فالو اپ دے سلسلے چ پاکستان انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز، پمز ہسپتال منتقل کیتا گیا سی، جتھے انہاں نوں جیہڑا ہے اوہ اینٹی VEGF injection دی دوجی خوراک جیہڑا ہے اوہ دتی گئی۔ انہاں نوں اڈیالہ جیل توں سخت سیکیورٹی چ ہسپتال لے آیا گیا تے طبی کارروائی توں بعد دوبارہ جیل منتقل کر دتا گیا۔ ہسپتال انتظامیہ دے اعلامیہ دے مطابق ایہہ منتقلی توں پہلے طے شدہ جیہڑا ہے طبی شیڈول دے تحت ایہہ سارا کجھ کیتا گیا۔ عمران خان نوں دوجی واری پمز ہسپتال لے آیا گیا ہے۔ اس توں پہلاں 24 تے 25 جنوری نوں وی جیہڑا ہے اکھ دے معائنے لئی انہاں نوں ہسپتال لے آیا گیا سی۔ ڈاکٹراں نے انہاں دے علاج لئی تن انجیکشن تجویز کیتے سن، جنہاں وچوں دوسری خوراک جیہڑا ہے ہن انہاں نوں دے دتی گئی ہے، جدکہ تیسرا انجیکشن 23 مارچ نوں لگن دا امکان ہے۔ ایگزیکٹو ڈائریکٹر پمز ہسپتال نے دسیا کہ بانی PTI نوں ماہر ڈاکٹراں دے بورڈ نے مکمل طبی معائنے توں بعد دوجی خوراک لائی۔ بیان وچ آکھیا گیا ہے کہ علاج توں پہلے باقاعدہ رضامندی حاصل کیتی گئی۔ بیان وچ ایہہ وی دسیا گیا ہے کہ اینٹی VEGF جیہڑا ایہہ انجیکشن ہے، اوہ ماہر امراض چشم تے جیہڑا ہے اوہ سرجنز دی نگرانی وچ جیہڑا ہے آپریشن تھیٹر وچ طے شدہ اصولاں دے مطابق لایا گیا ہے۔ اس عمل نوں جیہڑا ہے ڈے کیئر سرجری دے طور تے مکمل کیتا گیا ہے، جس دے باعث انہاں نوں اسی دن ہسپتال توں ڈسچارج کر دتا گیا ہے۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ علاج معمول دے مطابق ہویا تے مریض دی حالت اتے مسلسل نظر رکھی گئی۔ طبی ٹیم دے مطابق مجموعی طور اتے عمران خان دی حالت مستحکم ہے تے کسے ہنگامی صورتحال دی کوئی اطلاع نہیں۔ اعلامیے وچ مزید ایہہ وی آکھیا گیا ہے کہ آئندہ طبی ضرورت دے مطابق جیہڑا ہے مزید فالو اپ کیتے جان گے تے صحت دی صورتحال اتے نظر رکھی جاوے گی۔ ہسپتال حکام نے تصدیق کیتی کہ سارے طبی اقدامات ماہرین دی نگرانی چ کیتے گئے۔ ایہہ تے سی ہسپتال دا موقف۔ دوجے پاسے وزیر قانون اعظم نذیر تارڑ صاحب جیہڑا ہے، انہاں نے اج بانی PTI دی صحت دے واسطے جیہڑا دعا کیتی۔ انہاں کہیا کہ اسی دعا گو ہاں۔ ڈاکٹر دی مشاورت دے بعد انہاں نوں دوجی ڈوز دے دتی گئی ہے۔ سینیٹ دے اجلاس وچ جیہڑا ہے وزیر قانون نے اظہار خیال کردے ہوئے ایہہ دسیا کہ کل بانی PTI نوں شیڈول دے مطابق انہاں دی مرضی دے نال پمز ہسپتال لے آیا گیا سی۔ چار ماہر ڈاکٹراں نے انہاں دا معائنہ کیتا۔ جیل مینول وچ نہیں لکھا کہ قیدی دی منشا دے مطابق علاج ہونا چاہیدا ہے۔ انہاں مزید کہیا کہ رات دا تعین اسی اس واسطے کیتا ہے کہ سیکیورٹی، لا اینڈ آرڈر دی وجہ توں جیہڑا اسی رات نوں لے آیا، جدوں کہ ٹریفک دا بوجھ وی کم ہوندا تے اس واسطے اسی انہاں نوں رات نوں ہسپتال لے آئے۔ وزیر قانون اعظم نذیر تارڑ دا ایہہ وی کہنا سی کہ الشفا آئی ہسپتال کول ڈاکٹر ندیم تے پروفیسر عارف پمز کول سن، جیہڑے ٹیم وچ شامل سن۔ بانی PTI نوں پروفیسر آف جنرل ہیلتھ نے وی چیک کیتا۔ کوئی ایسی کوئی پریشانی والی گل نہیں۔ بانی PTI دی صحت دے متعلق بیان پمز دے ایگزیکٹو ڈائریکٹر دے مشورے تے دے رہیا۔ انہاں دا ایہہ وی کہنا سی کہ پارلیمنٹ بااختیار ہے، ایگزیکٹو وی بااختیار ہے۔ بانی PTI بدقسمتی نال سزا یافتہ نیں۔ انہاں نوں باہر کڈھن دا رستہ اگر اختیار کرنا ہے تے اوہ صرف عدالتاں ہی نیں۔ ایہہ نہیں ہو سکدا کہ جیہڑا ہے سابق وزیر اعظم اوہ ہے نیں اس کیس دے پچھے جیہڑا ہے، انہاں نوں اس کیس نوں پچھے کر کے تے انہاں نوں الگ سنیا جاوے، عدالتاں سارا کجھ کرن گے۔ دوجے پاسے ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد وچ بانی PTI تے بشریٰ بی بی دیاں جیہڑا ہے اوہ ست مقدمات وچ ضمانتاں منظور ہو گئیاں نیں اور ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن جج افضل مجوکا نے بانی PTI دی چھ تے بشریٰ بی بی the اک جیہڑا ہے ضمانت قبل از گرفتاری دی درخواست اتے سماعت کیتی ہے۔ عدالت نے دونوں دیاں جیہڑا ہے ست مقدمیاں وچ 50-50 ہزار روپے دے متعلقاں دے عوض جیہڑا اوہ ضمانتاں منظور کر لئیاں نیں۔ بانی PTI دے خلاف 9 مئی آزادی مارچ، اقدام قتل، توڑ پھوڑ، جلاؤ گھیراؤ، توشہ خانہ دیاں جعلی رسیداں دے مقدمے درج نیں۔ بشریٰ بی بی دے خلاف وی توشہ خانہ دیاں جعلی رسیداں the case تھانہ کوہسار وچ درج ہے۔ پراسیکیوشن ولوں راجہ نوید حسین کیانی، مظہر بشیر تے طاہر کاظم عدالت وچ پیش ہوئے۔ انہاں دا موقف سی کہ بانی PTI تے بشریٰ بی بی دے خلاف ٹھوس شواہد موجود نیں، اس لئی اوہ ضمانت دے حقدار نہیں، درخواستاں خارج کیتیاں جان۔ PTI دے وکیل سلمان صفدر نے کہیا کہ میرے تے عدالت دے کیریئر وچ ایہہ پہلی واری ہے کہ ضمانت دی درخواست وچ انی تاخیر ہوئی ہوئی ہے۔ انہاں دے مطابق جیہڑا ہے التوا تقریباً 63 واری ریاست نوں دتے گئے نیں۔ 30 مواقع اتے عدالت نے جیل حکام نوں پیشی دا حکم دتا پر پیش نہیں کیتا گیا تے پنج واری سپرنٹنڈنٹ جیل نوں شو کاز نوٹس جاری وی ہوئے نیں۔ انہاں آکھیا کہ اسی طبی بنیاداں اتے نہیں بلکہ میرٹ اتے ضمانت منگ رہے ہاں۔ وکیل دا کہنا سی کہ بانی PTI دی ضمانت قبل از گرفتاری دی درخواست 9 مئی توں علاوہ کدے مسترد نہیں ہوئی۔ کجھ کیسز سرکار دباؤ لئی بنانا چاہندی ہے، جنہاں وچ فرد جرم عائد نہیں ہوندی۔ عدالت نے دلائل سنن توں بعد بانی PTI تے بشریٰ بی بی دیاں عبوری ضمانتاں دی درخواستاں منظور کر لئیاں۔ پاکستان تحریک انصاف دے چیئرمین بیرسٹر گوہر علی خان نے کہیا کہ سیاسی اختلاف نوں نفرت وچ نہیں بدلنا چاہیدا۔ انہاں سب نوں بہتری لئی جیہڑا ہے اوہ اکٹھے ہونا چاہیدا ہے تے پاکستان دا دفاع مضبوط ہونا چاہیدا ہے۔ تے ہن بس ہونی چاہیدی اے۔ اینے مقبول لیڈر نوں قید وچ جیہڑا اے تسی رکھیا ہویا اے۔ تہانوں پتہ اے کہ جیہڑے تحریک انصاف دے رہنما نیں، انہاں نے سپریم کورٹ دے باہر اک دھرنا جیہا دتا ہویا اے۔ اوتھے گل بات کردے ہوئے بیرسٹر گوہر دا کہنا سی کہ عدالت انصاف دی جگہ اے، پر 3 کروڑ ووٹ لین والے نوں انصاف نہیں دتا گیا۔ بیرسٹر گوہر نے کہیا کہ فرق پوندا اے کہ اک ڈاکٹر ہووے یا دوجا، ایہدے وچ کوئی ایسی گل نہیں۔ اہل خانہ نوں تسلی دینی اے تے اس وچ خرابی کی اے؟ اہل خانہ نال ملاقات کیتی جاوے تاں کی طوفان آ جاندا اے؟ انہاں نے کہیا کہ سیاست وچ بہتری لئی سب نوں مل کے بہنا پوے گا۔ سپریم کورٹ وچ جیہڑا اے، ہن وی ساڈے کیسز موجود نیں، سانوں ملاقات دا موقع دینا چاہیدا اے۔ چیف جسٹس کولوں گزارش اے کہ اج 13واں موقع اے، اسی تہاڈے سامنے آئے آں۔ ایہہ کافی نہیں کہ صرف فرینڈ آف the court بھیجیا جاوے، اہل خانہ نال ملاقات وی ضروری اے۔ چیئرمین پی ٹی I نے کہیا کہ سانوں میسج کر کے آکھیا گیا کہ بانی نوں انجیکشن لگ گیا اے۔ اس واری ڈاکٹراں نال گل نہیں ہوئی۔ سانوں اطلاع دتی گئی کہ بانی نوں واپس بھیج دتا گیا اے تے انہاں دی صحت بہتر تے ٹھیک اے۔ بیرسٹر گوہر نے کہیا کہ رہائی فورس اتے ساڈے کجھ تحفظات نیں تے پارٹی نے اس اتے بحث کیتی اے۔ اس دے اثرات پارٹی اتے ہون گے۔ صوبے دے معاملات اتے وزیر اعلیٰ نوں اعتماد وچ لیا جائے گا۔ انہاں نے ایہہ وی کہیا کہ پی ٹی I کسے وی موقع تے ایہہ نہیں کرے گی جو جمہوریت نوں نقصان پہنچاوے۔ اسی چاہندے ہاں کہ جیہڑا اے رہائی عدالت توں ہووے تے ایہہ فورس غیر آئینی ہووے۔ اسی جیہڑا اے اوہ سڑکاں تے ہر فورم تے جیہڑا اے آواز اٹھا رہے ہاں۔ دوجے پاسے جیہڑا اے اج کجھ ورکرز تے جیہڑے بانی پی ٹی I دے بھیناں، اوہ وی ملاقات واسطے باہر پہنچے اور اوتھے اک بڑا انفارچونیٹ واقعہ وی ہویا کہ بانی دی جیہڑی سسٹر نیں، اوہ نالے چ ڈگ پئے اور اوہ زخمی وی ہوئے۔ بہرحال، ایہہ ساری صورتحال چل رہی اے۔ کجھ سیاسی ڈویلپمنٹس ہن، میں تہاڈے نال شیئر۔ افغانستان دی دہشت گردی دے حوالے نال روسی وزارت خارجہ نے افغانستان وچ دہشت گرداں دیاں سرگرمیاں تے انہاں دے اثرات بارے اک رپورٹ جاری کیتی اے، جس وچ آکھیا گیا کہ افغانستان وچ سیکیورٹی تے سیاسی صورتحال ہن وی پیچیدہ اے تے دہشت گرد نیٹ ورکس فعال نیں۔ رپورٹ دے مطابق افغانستان وچ جیہڑا اے 20 توں 23 ہزار دے قریب دہشت گرد جنگجو موجود نیں، جنہاں وچوں ادھے توں ودھ غیر ملکی نیں۔ افغانستان وچ دہشت گرد گروہاں دی موجودگی نہ صرف ملک بلکہ پورے خطے دی سلامتی لئی مستقل خطرہ اے۔ ایہہ روسی وزارت خارجہ کہہ رہی اے۔ رپورٹ وچ ایہہ وی آکھیا گیا کہ داعش خراسان دے لگ بھگ 3000 دہشت گرد افغانستان دے مشرقی شمالی علاقیاں وچ سرگرم نیں تے انہاں دا اہداف وسطی ایشیا تے اپنی نام نہاد خلافت قائم کرنا اے۔ تحریک طالبان پاکستان دے تقریباً 7000 دہشت گرد افغانستان وچ سرگرم نیں۔ اوہ خاص طور تے پاکستان اتے حملیاں اتے توجہ مرکوز کیتے ہوئے نیں، جس نال پاک افغان تعلقات وچ کشیدگی ودھ گئی اے۔ القاعدہ افغانستان وچ تربیتی مراکز تے نیٹ ورک چلا رہی اے، جو خاص طور اتے غزنی، لغمان، کنڑ، ننگرہار، نورستان، پروان تے ارزگان وچ قائم کیتے گئے نیں۔ رپورٹ وچ ایہہ وی دسیا گیا اے کہ جی حالیہ عرصے وچ افغانستان وچ مصنوعی منشیات دی سمگلنگ وچ اضافہ ہویا اے تے مشرقی علاقیاں وچ جیہڑا اے اوہ چین دے ریسٹورنٹ اتے حالیہ دھماکے داعش دی موجودگی دا ثبوت اے۔ روسی وزارت خارجہ نے خبردار کیتا اے کہ افغانستان دی موجودہ صورتحال خطے دے امن تے استحکام اتے منفی اثر پا رہی اے تے اس مسئلے دے حل لئی بین الاقوامی توجہ تے مؤثر اقدامات دی لوڑ اے۔ دوجے پاسے افغانستان لئی پاکستان دے نمائندہ خصوصی محمد صادق خان نے آکھیا سی کہ جی افغانستان وچ دہشت گرداں دی ودھدی ہوئی موجودگی خطے دے ہمسایہ ممالک لئی شدید خطرہ بن گئی اے۔ ایہہ گل صرف پاکستان نہیں کر رہیا، بلکہ خطے دے ممالک وی تے پوری دنیا چ جیہڑا اے واضح ہو گئی اے کہ افغانستان وچ جیہڑے دہشت گرد موجود نیں، انہاں دے خلاف جیہڑی کارروائی اے، اوہ ہن ناگزیر ہو گئی اے۔ اگر دنیا وچ امن تے استحکام چاہندی اے تے فیر ایہہ کم کرنا ضروری ہوئے گا۔